السلام علیکم مارکا، کی حال اے؟ ول او، ٹھیک ہو؟ اور راضی بازی ہو؟ بھئی تہاڈے دی میں کم تے لا بیٹھا ہوں۔ بھئی مینوں 12 رتیں دے جیہڑے بنی ہوئی اے نظم، او مینوں دیو۔ تے اتنے ہزاراں دے وچ بندیاں اے ساری ویڈیو ڈٹھی وی سہی، تے مینوں ویو ہن تائیں کدوں نہیں لگا۔ دو ڈھائی بندیاں، دو ڈھائی اس توں آہدا پیاں بھائی، اک بندے نظم گھلی اے تے اوہدے دو آخری جیہڑے نا مصرعے، او کوئی سمجھ میں نہیں آندی پئی۔ تے ہک بھائی اے گھلے اے تے اوہدا کوئی سر پیر نہ، کوئی مڈھ پاند نہ پیا سمجھ لگدی مینوں بھئی او کدوں اے شروع پئی ہوندی تے کدے مکدی پئی اے۔ آدھی چوں میں نے اس کڈھ وگائے۔ تے اے تے چلو تہاڈے ذمے کم اے، تساں مینوں اے ڈھونڈ کے دیونے نیں۔ میرا دل اے بھئی جیہڑے کوئی 30 اک لکھ آبادی جھنگ دی اے تے 15-16 لکھ میرے خیال اچ چنیوٹ دی وی اے۔ اے 50 لکھ توں رلا ملا کے نا، جیہڑی گنویں اے تے جیہڑی ان گنویں اے، اے ساری آبادی رلا کے تے اے 50-60 لکھ بندی اے۔ ہیں جی؟ تے جی ہن تسی اے 50-60 لکھ بندہ جیہڑا اے، اے جوڑ کے ہک نظم نہیں پیا لبھ سکدے۔ تے میں تاں تہاڈے کولوں اے لوک ورثہ وی پچھنا اے، میں تہاڈے کولوں اے سارے وسیب دی تاریخاں وی پچھنیاں ہن، اس وسیب دیاں چونویاں گلاں وی تہاڈے نال کرنیاں ہن۔ اے مڑ انج کیویں ساڈی ساجھ بنسی؟ مینوں کوئی سمجھ نہیں لگدی پئی۔ میں تہانوں اگے وی دسیا اے بھئی، اے نہیں بھئی اسی صرف تہاڈے ورگے پیار کرن والے بندے ساڈے ولاگ واسطے جیہڑے نیں او ترسدے کھلے نیں۔ کئی بندے اون جیہڑے نیں نا جی، انہاں نوں اس گل they what he پاؤندے پئے نیں بھئی اے کیہڑا اس کم کر کھلاریا اے۔ چنگا بھلا بندہ اے جی، وکیل آہی سپریم کورٹ دا، تے اے جنے ہن مڑ پچھاں ہٹ وگیا اے جھنگ دی بولی بولن۔ اے دس کیہڑی حرج آلی گل اے؟ تے کوئی تے ساڈے اجیہے بیلی وی ہن جیہڑے مینوں میسج کر کے آہدے بیٹھے نیں بھئی اسی اتھے باہرلے ملک لانے آں جی، تے آ تسی میاں بس کر جانے ہو، بندے اتھے سانوں جانگلی آہدے نیں جے جھنگ دی بولی بولیے تاں۔ او میرا چن، گل اے ہے بھئی جھنگ اچ جمے ہو تے جھنگ دی بولی ہی بولنی اے۔ ہن اے جے اگر اسی اج اے آکھاں بھئی سانوں جھنگ دی بولی پاروں لوک جانگلی آہدے نیں، تے کل ساڈے جیہڑے جھنگ آلے ماں تے پیو ہن، سانوں تاں مڑ اوہی پرتاونے پوسن۔ ہن بھئی ساڈے تے اس عمرے ماں تے پیو نہیں پرتیندے تے نہ ماں بولی پرتیندی اے تے نہ اسی جھنگ توں ملنے آں۔ تے جنہاں ملنا اے، او اتھے رہ کے ہی ملے ودن، انہاں باہر ونج تے ہی ملنا اے۔ باقی تہاڈی ہر کہیں دی اپنی مرضی، ہر کہیں دی اپنی وسوں اے، ہر کہیں دا اپنے من دی گل اے، جتھے کہیں دا رانجھا راضی ہووے، او جیہڑا نا راضی رکھے۔ اج واسطے میرے خیال اتنی گل بڑی اے۔ تسی مہربانی اے کرو، میرا بھرا بھئی اے 60 لکھ بندے چوں جیہڑا نا، کوئی لکھ کھن تاں میرے نال رلو ہی سہی، وی جیہڑے مینوں ویکھو، جیہڑے مینوں سنو، تے میرے نال اپنی جیہڑی اے نا ہکل نال ہکل رلایو تے اپنی گل نال گل رلایو۔ توڑے انہاں 400-500 جیہڑے ساڈے سجن بیلی اے چاہندے نیں بھئی اے آ کے تہاڈے نال ویڈیوز بنا کے ساجھیاں کرن یا ڈھیر ہزاراں چ وی ہو سکدا ہوون، تے او وی مہربانی کر کے ہمت انہاں نوں وی کرن دیو جناب، میرے نال ہتھ ونڈایو تے میرے نال کھلوو۔ جیندے رہو، رب راکھا تے خوش پئے وسو۔